بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ کے فضل، کرم اور شکر کے ساتھ آج کا ولاگ شروع کرتے ہیں۔ الحمدللہ جی، ایک نئے دن کا آغاز ہو چکا ہے۔ امید کرتا ہوں اللہ کی رحمت کو آپ دونوں ہاتھوں سے سمیٹ رہے ہوں گے۔ اپنی دعا میں مجھے بھی یاد رکھا کریں، اور اگر میرے چینل کو سبسکرائب نہیں کیا، جلد سے جلد میرے چینل کو سبسکرائب کریں، بیل کا بٹن دبائیں، کیونکہ ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک جلد سے جلد پہنچ سکے، آپ کسی بھی ویڈیو سے محروم نہ رہ سکیں۔ بلا تاخیر ولاگ دا آغاز ہو چکا ہے۔ سب نوں جمعہ مبارک، بہت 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 جمعہ مبارک۔ تے اللہ پاک اس جمعے صدقے تہاڈے ساریاں مشکلاں، پریشانیاں، دکھ تکلیفاں، قرض مرض سب دور فرمائے۔ اللہ پاک اس جمعے دے صدقے، جمعے مبارک دن دے صدقے۔ جمعہ بڑا فضیلتاں اور عظمتاں والا دن ہے۔ تے اللہ پاک تہاڈے تے وی کرم فرمائے تے ساڈے تے وی کرم فرمائے۔ تے لو، آ چیک کرو، اسی جمعے واسطے ہو چکے ہاں ریڈی اور فیڈی۔ الحمدللہ، نہا دھو کے اسی کپڑے شپڑے پا لین، تیار ہو گیا۔ ماموں پاکستانی ہن جا رہیا جمعہ ادا کرنے واسطے۔ تے میں کہیا ہن جمعے دا آغاز، اج ولاگ اتھوں ہی آغاز کریے۔ اج جمعے دی ساری ایکٹیویٹی تہانوں دکھائیے۔ تے وی اج اسی سارا دن جو کر چکے ہاں، او وی دساں گے، تے جو بقایا ہوئے گا، او وی انشاءاللہ تہانوں دساں گے۔ تے ہن اسی چلنے آں فی الحال، فی الوقت جمعہ ادا کرن، کیونکہ تک لو ٹائم کی ہو گیا۔ اے چیک کرو، 1 ہو چکا ہے تے اسی ہن نکلاں گے فیضان مدینہ مسجد دی طرف۔ تے انشاءاللہ تعالیٰ فیر تہانوں نال نال اپڈیٹ دینے آں سارے۔ تسی ویڈیو دے نال جڑے رہو، مزہ آئے گا۔ اج بڑی مزے دی اور انٹرسٹنگ ویڈیو ہوئے گی انشاءاللہ تعالیٰ۔ تے لو you all. تے تک لو ٹائم شارٹ ہے تے گرمی تسی دیکھو کہ وی ہو گئی ہے۔ تک لو اے سی چل رہیا ساڈا، 24 دی سپیڈ پکڑی ہے ایہنے۔ تے الحمدللہ چل رہیا، پر اسی ہن چلنے آں جمعہ ادا کرن واسطے۔ ٹھیک ہے دوستو، ملنے آں تہانوں چل کے ہن مسجد دے وچ انشاءاللہ۔ A few moments later. لو جی، چیک کرو، اج بن رہیا جے چکن۔ ایہہ کیہڑا چکن ہے؟ شنواری۔ بابا جی ٹماٹراں وچ بن رہیا جے۔ تسی ایہدی لک چیک کرو، کیا بات ہے۔ تے تقریباً کافی سارا تیار ہو گیا، تھوڑا جیہا رہ گیا۔ تے باقی ہن گھر والے کردے رہن گے، کیونکہ میں ایہناں نوں تیار کر کے میں ہن چلاں جمعہ پڑھن واسطے۔ تے میں کہیا چلو تہانوں ذرا ٹچ وکھاواں گا وی ایہہ کس طرح بنائی دا، ہر بندہ نہیں بنا سکدا۔ تے ایہہ صرف توں صرف جیہڑی ہے نا، ایہہ ریسپی ماموں پاکستانی کول، ہور کسے کول وی نہیں ہے۔ ایہہ صرف ماموں پاکستانی بناندا ہے، بہترین جی شنواری۔ تے میں کہنا جی کیا بات ہے، اوئے ہوئے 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 ہوئے۔ تے ہن اسی چلنے آں جمعہ پڑھنے واسطے، تے باقی تہانوں ساری اپڈیٹ نال نال دینے آں۔ ٹھیک ہو گیا، ویڈیو دے نال جڑے رہو، اٹیچ رہو، تے مزہ آئے گا جی انشاءاللہ تعالیٰ۔ تے ہن اسی نکلنے آں مسجد دی طرف، رخ کرنے آں، تے فیر جو نا تہانوں دسنے آں وی ہن اسی کتھے چلے آں۔ چیک کرو۔ آ دو ہنسی بہت، او تیری خیر ہو، بارشاں باہر آ۔ تے لو جی، اسی مسجد چوں، گھروں باہر نکل آئے آں تے ہن جا رہے آں اسی جمعہ ادا کرنے واسطے۔ تے باقی تہانوں اپڈیٹ دینے آں۔ بٹ صاحب دے دیکھو، تیار شیار ہو کے آ گئے۔ تے بٹ صاحب چلیے؟ ہاں جی۔ تے اے تکو استاد ہوراں دا رنگ ہو رہیا وی آئی پی قسم دا بابا جی، وی آئی پی قسم دا رنگ ہو رہیا، بندے لگے کم کرن۔ A few moments later. But رکنا کی؟ اے تکو جی، بٹ نے دوڑ لائی ہے۔ تے اسی جا رہے جمعہ پر، مسجد اسی پہنچ آئے ہاں فیضان مدینہ وچ۔ تے دھپ پیندی پئی ہے بڑی زوراں دی بابا جی، سناٹے مار کے دھپ ہے۔ اج گرمی بہت تیز ہے، زور بڑا وا گرمی دا۔ تے پہنچ آئے ہاں اسی مسجد وچ۔ اے چیک کر لو، فیضان مدینہ اسی پہنچ آئے ہاں۔ بٹ نس گیا جی اندر گنڈ چھڑا کے۔ اور مسکینوں سے بھی ہم نے حسن سلوک کرنا ہے۔ لو جی، مسجد پہنچ آئے ہاں، بیان شروع ہے، عوام آ رہی ہے، جا رہی ہے۔ رسول ذیشان مکی مدنی سلطان صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، لوگ آ رہے ہیں، جا رہے ہیں۔ علی الارملۃ والمسکین، فرمایا کہ یتیم بچیوں اور مسکینوں کی مدد کرنے والا، الساعی علی الارملۃ والمسکین، جو یتیم بچیوں اور یتیموں کی مدد کرنے والا ہے، فرمایا، کالمجاہد فی سبیل اللہ، اس کا اللہ نے کتنا اجر رکھا ہے۔ نبی پاک صاحب دولاک صلی اللہ علیہ وآلہ وسلم ارشاد فرما رہے ہیں کہ جو یتیم بچیوں اور مسکینوں کی مدد کرنے والا ہوگا، ان کے لیے تگ و دو کرنے والا ہوگا، فرمایا کل 2 hours later. لو جی، کہ وی اسی جمعہ پڑھ آئے ہاں تے جمعہ پڑھ کے گھر جا رہے ساں تے سانوں صداقت صاحب لبھ گئے، تک لو بالٹی بھر رہے نیں۔ واہ، کیا نظارہ اے۔ ہیں صداقت صاحب، ایہہ کیہدے واسطے لے چلے او؟ نیکیاں کر رہے نیں، نیکیاں کردا، کسے بندے دے ناں نہیں کردا۔ لیکن ساڈی کسے دی قدر کوئی نہیں۔ ہیں؟ ساڈی کسے دی قدر کوئی نہیں۔ ایہی گل اے، ایہی گل اے۔ اساں دی قدر ہوندی نا کسے دی، اج سونے دیاں تے سانوں پتلاں وال سٹے آ باہر۔ لو جی، پانی شانی بھر لیا جے تے جائزے نال اسی وی ایدھر لا لیا۔ ہن تکو بابا جی، کوکر چڑھ گیا جے۔ واہ، ایہہ تے ماحول جیہڑا صحیح دیسی ماحول بنایا نیں بابا جی، ہر چیز چ ماسٹر نیں۔ تے لو جی، اسی وی جمعہ پڑھ لیا جے تے ہن چلے آں جی، ہن چلنے آں گھر تے فیر نال نال تہانوں ساری باقی اپڈیٹ دیاں گے چل کے گھر۔ لو جی، میں تے جمعہ پڑھ کے آ گیا جے گھر، تے میں ہے کہ وی ایہہ سوں گئے ہونے بابا جی، تے سکون نال بہہ کے روٹی شوٹی کھاساں۔ پر ایہہ تے بابا جی کھلبلیاں پائیاں جے۔ روحان، کیوں نہیں سوئے؟ فیضان، کیوں نہیں سوئے؟ ہیں؟ نوری، تم کیوں نہیں سوئی؟ بابا جی انہاں دیاں کھلبلیاں نہیں مکدیاں۔ تے اسی لے کے آئے آں چاول۔ ایہہ بٹ صاحب نے تساں میرے اتھے شاپر تکیا ہونا، دیکھ لو۔ ایہہ بٹ صاحب نے دتے جی بابا جی چاول چنیاں والے۔ تے ہائے ہائے ہائے، سمیل تے بڑی پیاری اے۔ باقی کھا کے دیکھنے آں کہ سمیل پیاری آ رہی۔ تے ایہہ ہن کھانے آں روٹی، گرمی اج بڑی اے، یقین من لو۔ اج مینوں لگ رہی اے یا ویسے ہے ای گرمی اے، کوئی پتہ نہیں۔ تسی جیہڑا سارے کمنٹس کر کے دسیو، جیہڑے جہلم دے علاقے وچ رہندے او، باقیاں اگے پچھے دا مینوں نہیں پتہ۔ تے وی اتھے تے بہت گرمی پے رہی اے بابا جی، تے شدید گرمی کا اندیشہ ہے۔ ایہہ تک لو، نوری نوں نیندر آ گئی اے۔ نوری جیہڑی اے نا، ایہہ باہر آ کے لیٹ گئی اے۔ تے ایہہ میرا روحان اے۔ نوری، نیندر آ گئی اے؟ ہیں نوری، نوری، نیندر آئی اے؟ ہاں، دیکھیا، اج ای نیندر آ گئی اے مینوں۔ تے باقی جے ہن روٹی شوٹی کھا لویے سنگیو مترو، تے فیر ای ساریاں نے آرام دے تکنے آں۔ اج گھر والے سانوں کے کھواندے، چاول تے بٹ صاحب دی طرفوں آئے نیں۔ تے ایہہ سالن جیہڑا نا، ایہہ جیہڑا اسی تیار کیتا اج، ایہہ جیہڑا میں تیار کیتا اپنے ہتھیں چکن، ایہہ اوہ جے۔ تے سرکار اس بعد ساڈے کول، اسی کل بنائے سن کوفتے، اوہ وی ساڈے کول اج تہانوں دکھانا۔ ایسی کوئی گل نہیں، الحمدللہ دسترخوان وچ بڑا وسیع کم اے۔ تک لو کوفتے تے چنے، ہائے ہائے ہائے۔ تے جیہڑا بندہ آکھے گا کہ کوفتے چنے جنہوں جنہوں پسند نیں، مینوں کمنٹس کر کے ضرور دسو۔ تکو، ہائے ہائے ہائے، کوفتے اور چنے۔ ہن سوچو ماشاءاللہ چکن والا سالن، چنے کوفتے، نال چنیاں والے چاول، ماشاءاللہ اتنیاں آئٹماں نیں، اتنیاں آئٹماں نیں، اللہ پاک دے بڑے کرم احسان۔ ہن چھکاں گے روٹی لنگر، تے اس توں بعد فیر سرکار شربت وی پتہ نہیں بنیا اے سی، تے دیکھنے آں جے بنیا اے۔ اچھا نا، آتا ہوں نا میں تیرے پاس، اے آتا ہوں نا۔ اوئے ہوئے ہوئے بابا جی، ایس ٹھنڈ وچ روح افزا، اوہ وی ٹھنڈا ٹھنڈا۔ اوئے ہوئے ہوئے، دسیو سارے کمنٹس کر کے وی دسو بھئی روح افزا کنوں کنوں پسند اے۔ سمجھ لگی جے؟ کیا دکھاؤں؟ تو تو ابھی سوئی ہوئی تھی، تو تو ابھی سوئی ہوئی تھی، ہیں؟ نہیں سونا؟ بڑی گندی بچی اے۔ تے لو جی، اسی ذرا ہن لنگر شنگر کھا لئیے، اس توں بعد فیر تہانوں ملنے آں۔ نہیں، نہیں نوری۔ لو جی، عوام ساری پٹھی سدھی پئی ہوندی اے سونے واسطے ہن۔ تے روحان، کھڑے ہو جاؤ، سٹینڈ اپ، سٹینڈ اپ۔ روحان، کھڑے ہو جاؤ۔ تے عوام ساری پٹھی سدھی ہو رہی اے۔ روٹی شوٹی اسی لئی اے کھا تے جناب عالی ہن چلنے آں اسی اندر، تے کیونکہ باہر تے بڑی گرمی اے، اندر چلنے آں۔ اندر اے سی چل رہیا اے تے جناب چل کے اندر جیہڑا نا ولاگ اپلوڈ اندر ای کرنے آں اسی۔ ایہہ تکو، ایہہ تکو میری دھی جے، ہیں؟ دیکھو نا، ایہہ اندر آ گئی جی پہلاں ای۔ ایئر کنڈیشن چل رہیا بابا جی پورے پاراں نال۔ ایہہ کمبل شمبل تک بچیاں نے لئے نیں، وی ٹھنڈ لگدی اے۔ اچھا، سب کجھ کر لینے آں۔ تے لو جی، ہو لگے جی، 3 the time ہو لگا جی۔ تے ہن اسی وی کھاپا شاپا لا لیا۔ اسی ہن کپڑے چینج کراں گے، ریسٹ کراں گے۔ ریسٹ کے کرنا اے، ولاگ ایڈٹ کراں گے، کر کے تے فیر ایہنوں اپلوڈ کراں گے تے تہاڈے تک تاں پہنچے گا ولاگ۔ تے امید کراں تہانوں ساڈی اج دی جمعے the activity جیہڑی اساں کیتی اے پسند آئی ہووے گی۔ ویڈیو پسند آئے، لائک کرو، دوستاں فرینڈاں نال زیادہ توں زیادہ شیئر کرو۔ دروازہ بند کرو، شیئر کرو۔ آ جاؤ نا، دروازہ بند کر دو نا، دروازہ بند کر دو۔ تے پسند آئی ہووے گی تے اس ولاگ نوں اتھے اینڈ کر دینے آں۔ اسی نیک دعا کے ساتھ، اللہ تعالیٰ آپ سب پر اپنا کرم فرمائے، فضل فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو دونوں جہاں کی خوشیاں نصیب فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو ہر قسم کے آفات و بلیات، قرض مرض سے محفوظ فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو اپنی رحمتوں کے سائے میں رکھے۔ بہت ساری دعاؤں کے ساتھ مجھے اپنی دعا میں یاد رکھیں۔ ملتے ہیں کسی نیکسٹ ولاگ میں، تب تک کے لیے خدا حافظ، فی امان اللہ۔ لو you ہو گیا۔ کھانا کھا کے بڑی سستی پے گئی اے۔ نوری، ادھر آ جاؤ۔